میرے نبی نے اپنے صحابی حضرت عثمان غنی نو تیار فرمایا تسی جاؤ مکے دی حالت پتا کر کے آؤ، مکے آلیاں دے کی حالات لے، کافران دا کی ارادہ ہے، او کی چاندے نے، عمرے تے آئیے یا نہ آئیے۔ میرے سوہنے نبی نے اعتماد کر کے حضرت عثمان غنی نو گھلیا پتا کر کے آؤ کی حالات نے کعبے دے، کی حالات نے مکے دے، کی حالات نے مکے دے کافران دے۔ میرے نبی دا یار 6 سال بعد مکے آیا ہے تے حرم دے کولو گزرے، دل وچ خیال آیا کعبے سامنے جلدی جلدی طواف کر لئیے۔ کافر حالت سمجھ گئے با کعبے نو ویکھ کے عثمان غنی دا دل پہ کر دے طواف کر لئیے۔ کافر آکھیا اگر تسی طواف کرنا چاہتے ہو تے طواف کر لو، تہانوں اجازت ہے۔ حضرت عثمان غنی نے فرمایا خبردار، عثمان طواف ادو ہی کرے گا جدو نالا مینا دلال ہویا۔ حضور تو منے عثمان غنی طواف نہیں کرے گا، یار کوئی نہیں تے طواف دا سواد کوئی نہیں، آمینہ دلال نال کوئی نہیں تے میں طواف نہیں کرانگا۔ انہاں کیا آپ نو جدو حضور سفیر بنا کے گھل چھڑے آئے تے پتہ کر کے جاؤ بکا فرندہ کی حال ہے، تسی اگر طواف کر جاؤ تے ساتھ بسم اللہ کوئی مسئلہ نہیں، ساڑھی صرفوں تو نو اجازت ہے۔ میرے نبی دیار نے فرمایا نا سوچیا جے بھی نہ طواف ہوڑو دوئی ہوئے گا جدو صحابہ بھی سارے آئے، حضور بھی آئے، ایدے عثمان غنی مکے چاہے اودے صلح حدیبیہ دے موقع تے خبر پھیل گئی، کافران عثمان غنی نو شہید کر چھڑے آئے، کافران عثمان غنی نو قتل کر چھڑے آئے۔ میرے نبی جدو ایک گل سنی تے سارے صحابہ نو بلایا، فرمایا میرے ہاتھ تے بیعت کرو، آہیو گل لے جس وجہ تو میں سارا واقعہ سنایا ہے، آئیو ناموس دی گلے جیڑی میں سمجھونا چاہلا، اللہ کرے شاءاللہ سمجھ آ جاوے۔ میرے نبی نے فرمایا آ میرا ہاتھ ہے اندے تے بیعت کرو، اساں عثمان غنی دے خون دا بدلہ لے کے جانے، یعنی اے نبی سوہنا اپنی زندگی چ دس گئے صحابہ دی عزت دا بدلہ لینا، حضور دی بھی سنت ہے، حضور دے صحابہ دی بھی سنت ہے۔ میرا سوہنا نبی ارشاد فرما رہے ہیں آ میرا ہاتھ مبارک ہے، اندے تے بیعت کرو، اندے تے بیعت کرو، ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ میرے نبی نے فرمایا آ میرا ہاتھ مبارک ہے، اندے تے ہاتھ رکھو تے بیعت کرو، اندے تے ہاتھ رکھو تے بیعت کرو، اندے تے ہاتھ رکھو تے بیعت کرو، اور وعدہ کرو کہ اسی اوتڑ تک واپس نہیں جانا جتن تک عثمان غنی دے خون دا بدلہ نہ لے جائیے۔ قبلہ حضور تاجدار بھیرا پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ سرکار فرماؤں نے 3 گلاں تے صرف حضور دے ہاتھ مبارک حدیبیہ دے مقام تے ثابت فرمائیاں۔ پہلی گلہ فرماؤں نے صحابہ دی عزت حملہ ہو جاوے، نبی دی سنت خود بدلہ لے آج پوچھنا نہیں با مسئلہ کیے، فتوہ نہیں لینا بحالت کیے۔ دوجہ فرماؤں نے حضور زندگی تجاس دس گئے نہیں با بایت لینا جائزے، بایت لینا جائزے، بایت لینا جائزے۔ تریجہ فرماؤں نے با حضور نے عثمان غنی دی شہادت دا بدلہ لین واسطے بایت لئیے، ان دا مطلب ہے حضور دی عزت دا بدلہ لین واسطے کسی